بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ مفصل خطاب کے لیے آپ کے سامنے تشریف لاتے ہیں محترم جناب واضح شیریں بیان واضح خوش الحان حضرت مولانا قاری احمد حسن صاحب حفظہ اللہ تعالی انشاءاللہ نظام ارشاد فرمائیں گے۔ الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان أو كما قال الله تعالى في مقام آخر في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة أو كما قال صلى الله عليه وسلم الماهر بالقرآن مع السفرة الكرام البررة أو كما قال صلى الله عليه وسلم
أهل القرآن هم أهل الله ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے راتوں کو اٹھ کے رونا اشکوں سے پاپ دھونا راتوں کو اٹھ کے رونا اشکوں سے پاپ دھونا توبہ کا دے کے توبہ ذیشان جا رہا ہے توبہ کا دے کے توبہ ذیشان جا رہا ہے ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال ان برکت والیاں گھڑیاں ان بابرکت ساعتاں دے اندر اللہ رب العالمین نے شانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات رمضان مبارک دے 28 دن گزر چکے نے 29ویں شب آخری عشرے دی آخری تاک رات ان راتاں دے اندروں رات جدے بارے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا لیلۃ القدر خیر من الف شہر جدی عبادت 1000 مہینے دی عبادت تو افضل ایک تے تاک رات ہے پھر رمضان مبارک دی رات ہے اور پھر تکمیل قرآن پاک دی رات بڑے خوش نصیب وہ لوگ جنہ نماز تراویح دے اندر مکمل قرآن پاک سماعت فرمایا اور مبارک باد دے حقدار نے او حفاظ کرام او قرہ کرام جنہ پوری محنت نل
قرآن پاک دے 30 پارے مسلے تے کھڑے ہو کر کے سنائے. اور اگر میں بات سمجھا سکاں، اس دنیا کائنات دے سب تو زیادہ سعادت مند او والدین جنہ دے بیٹیاں مسلے تے کھڑے ہو کے قرآن پاک سنائے. باپ نے صف دے اندر ماں نے گیلری دے اندر کھڑے ہو کے اپنے بیٹے دا قرآن پاک سنے. بہت بڑے سعادت مند نے. اور اتنی بڑی سعادت ہے کہ اس سعادت نو میں لفظاں دے اندر بیان نہیں کر سکتا. اور درخواست کراں گا ہر شعبے نال تعلق رکھن والے احباب مرد خواتین تشریف فرماؤ. اللہ دی قسم ہے بچیاں نو دین والی چیز کوٹھیاں نہیں جے، بنگلے نہیں جے، پلازے تے مربے نہیں جے. اگر اپنے بچیاں نو کو دولت دینی ہے تے قرآن دی دولت دے. اے ایسی دولت ہے جڑی دنیا دے اندر بھی نال ہے، قبر دے اندر بھی نال ہے، حشر دے اندر بھی نال ہے، اور جنت دے اندر بھی نال ہے. دنیا دی جیڑی بھی دولت ہے اتنی دیر تک ہے جتنی دیر تک ساواں دیاں ڈوراں چل دی. ساواں دی ڈور ٹوٹی ساریاں دولتاں دے وارث اور کوئی بن جان. اور پھر دنیا دی حقیقت بھی کوئی نہیں. اے تساں پڑھیا ہونا سوشل میڈیا تے چند دن پہلے ضلع باغ کشمیر دے اندر ایک 3 سال دا بچہ او دا باپ باہرلے ملک تو واپس آ رہا سی. کہندا میں اپنے باپ نو ایئرپورٹ تو لین جان والا. رستے دے اندر روڈ ایکسیڈنٹ ہویا ہے، باپ بیٹے دی ملاقات نہیں ہو سکی، بچہ دنیا تو چلا گیا. دنیا دی زندگی دی اتنی کہ حیثیت ہے. میرے بھائیوں، اگر اپنی اولاد دے نال واقعتاً محبت ہے، اپنیاں بیٹیاں نال اپنے بیٹے نال واقعتاً پیار ہے، بناؤ کوٹھیاں، بنگلے، جائیداداں، بینک بیلنس، پلازے، سارا کچھ بناؤ، لیکن اپنے بچیاں نو قرآن دی دولت ضرور دینا. اور یہ دولت کوئی کھو نہیں سکتا، کوئی چھین نہیں سکتا. یہ بہت بڑی دولت ہے. اور ایک مثال دے کے میں اپنی بات شروع کرنا. رات ایک گھر دے اندر تکمیل قرآن دا پروگرام سی. بہت بڑے عالم دین، میں نام نہیں ذکر کراں گا، انہاں دے بیٹے نے قرآن پاک مکمل کیتا تے ماشاءاللہ ثم ماشاءاللہ کہ انہاں دے والد گرامی نے سارا مصلی پیچھے کھڑے ہو کے اپنے بیٹے دا سنیا. اور جس گھر دے اندر تکمیل قرآن دا پروگرام سی، گزشتہ سال بھی اس گھر دے اندر افطاری سی تے کل بھی افطاری سی. لیکن گزشتہ سال دی افطاری تے اس سال دی افطاری دا فرق ہے سی کہ گزشتہ سال جس بچے نے قرآن پاک مکمل کیتا او دے دادا ابو اس افطاری دے اندر موجود سن، تے اس سال او دے دادا ابو موجود نہیں سن، دنیا تو چلے گئے سن. اور میں قرآن و سنت دی روشنی دے اندر ایک گل کر لگا. اللہ دی قسم پوتے نے قرآن پاک مکمل کیتا ہے، میرا ایمان ہے اللہ تعالیٰ نے دادے دی قبر نو منور کیتا. اور اوتھے کہ میں نے ایک ہور بھی منظر بڑا عجیب لگیا. بزرگ فرمان لگے اے جڑا مصلی ہے، اے مصلی میرے والد گرامی یہ دیتے نماز پڑھیا کر دے سن. میرے دل تے چوٹ لگی. میں کہا سی بڑا کچھ چھڑ کے جانے اپنے بچیاں واسطے، کاش
اسی اپنے بچیاں واسطے مسلے چھوڑ کے جاندے بطور نشانی کہ ایتھے ساڈے ابو جان نماز پڑھ دے رہنے، اس مسلے تے ساڈے دادا جان نماز پڑھ دے رہنے۔ میرے بھائی، انا نحن نحیی الموتى ونکتب ما قدموا وآثارهم وکل شیء احصیناہ فی امام مبین۔ اے جو کچھ اسی کرنے ہیں نا، انہاں دے نشانات زمین تے رہ جانے نے تے اللہ انہاں نشانات لکھدا پیا قیامت والے دن پیش کر دیتے جانے گے۔ نیکیاں دے نشان چھڑ جائیے، اپنے بچیاں نو قرآن تے لگا جائیے۔ اے بہت بڑی دولت جو قرآن پاک والی دولت۔ آئیے عظمت قرآن تسی بڑی واری سنیے۔ خطیب پاکستان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ، انہاں کولوں تسی سنتے رہندے ہو۔ بلبل قرآن قاری محمد خالد مجاہد صاحب حافظہ اللہ، انہاں کولوں تسی سنتے رہندے ہو۔ لیکن آج میں طالب علم تانوں قرآن دی عظمت بڑی محبت نال سمجھانا چاہنا۔ قرآن پاک دیاں 8 آیتاں سورہ رحمان اور سورہ عباسہ خطبے دے اندر پڑھیاں نے تے 2 حدیثاں میں پڑھیاں۔ انشاءاللہ انہاں دی روشنی دے اندر میں گفتگو کرنی ہے، اور میں دعا گو ہاں شیخ عمر فاروق صاحب واسطے جڑے میرے تہاڈی ملاقات دا سبب بنے، شیخ عمر وقاص صاحب، شیخ محمد امجد صاحب، شیخ محمد افضل ساجد صاحب، اور بالخصوص میرے بھائی عبدالحفیظ انصاری صاحب، بھائی محمد امین انصاری صاحب، اللہ تعالیٰ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ اور شیخ وقاص صاحب اللہ تعالیٰ انہوں نے ایک سال نورینہ اولاد عطا فرمائے۔ شیخ عمر صاحب اللہ، شیخ عمر وقاص صاحب اللہ بیٹا عطا فرمائے۔ شیخ امجد صاحب اللہ نوی اللہ نیک سال بیٹ، سب بے اولادہ نو اللہ نیک سال نورینہ اولاد عطا فرمائے۔ حضرات، سورہ رحمان دی 4 آیتاں میں پڑھیاں نے۔ سورہ رحمان او سورت ہے جس سورت دے اندر اللہ تعالیٰ نے دنیا دیاں نعمتاں دا بھی ذکر کیتا ہے اور جنت دیاں نعمتاں دا بھی ذکر کیتا ہے۔ دھیان کرے آجے بڑی قیمتی گل کر لگا۔ ساجد بھائی ساؤنڈ آپ سیٹ کرو، ادھی نا بیس بالکل بند کر دیو، زور نہیں لگنا چاہیے، صاف جی آواز نکلے، ایکو بھی کٹا دیو۔ اللہ تعالیٰ نے سورہ رحمان دیاں 4 آیات دے اندر قرآن دی تعلیم دا ذکر کیتا ہے، اپنی صفت رحمان دا ذکر کیتا ہے، اور اس سورت دے اندر اللہ تعالیٰ نے دنیا اور جنت دیاں نعمتاں دا ذکر کیتا ہے۔ تے شروع دے اندر قرآن دی گل کیتی، یہ وجہ کی ہے؟ دنیا اور آخرت دیاں نعمتاں تو وڈی نعمت قرآن والی نعمت ہے۔ اور حضرات بڑی محبت نال اللہ دا قرآن سننا تاکہ تہاڈا ایمان تازہ ہوئے۔ تو جو ہے ماشاءاللہ پروگرام شروع ہو رہا ہے، دوست احباب نے باہروں آنا ہے تے تساں باہر ویکھنا ہے، ویکھنا ہے، پکی گل نہیں ویندے، میرے وال دھیان رکھو گے، جڑا بھی آئے انشاءاللہ مسیتے آئے گا تسی میرے والی ویکھنا ہے، توجہ کرنی، اے نہ ہے میرا ٹائم تانوں سدھیاں کر دیاں لنگ دے، توجہ کرنا، بڑی محبت نال بات سماعت فرمانا۔ حبیب کریم یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، بس ٹھیک ہے بات۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ فرمایا رحمان
جنہیں قرآن سکھایا انسان نو پیدا کیتا بیان سکھایا ہن توجہ کرنا غور کرنا اللہ تعالی نے قرآن پاک دی تعلیم تو پہلا اپنی صفت رحمان دا ذکر فرمائے کیوں کا دے واسطے اللہ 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 مل قرآن بھی کہہ سکتا سی لیکن اللہ نے فرمایا الرحمن اللہ مل قرآن اللہ تعالیٰ دی صفت رحمان دا ذکر آئے کیونکہ قرآن ان خلات دے اندر آئے جدوں جہالتاں بڑیاں سن جدوں زلالتاں بڑیاں سن جدوں گمراہیاں بڑیاں سن جدوں ظلم و ستم بڑا سی جدوں گمراہی بڑی سی ان خلات دے اندر اللہ نے قرآن نازل کیتا تے عقاب دے اندر اپنی صفت رحمان دا تذکرہ کیتا تو جو کریا دے میں تانوں گل سمجھان واسطے مستدرک الحاکم دی روایت پیش کرنا چاہواں گا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت سعصا بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے رحمت کائنات علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا چاند دن نبی پاک دی خدمت اندر گزارے نے چاند صورتاں بھی یاد کر لیاں دین دیاں باتاں بھی سکھ لیاں فرماندے نے ایک دن میں نبی پاک علیہ السلام دی خدمت اندر بیٹھا نبی پاک علیہ السلام دے کے درخواست کی تھی سونیو ایک گل تے دسو نا پوچھ سونیا کی پوچھنا چاہنے عرضاں کر دینے سونیو کیا دور جاہلیت دیاں نیکیاں بھی بندے دے کام آن گیاں آپ فرماندے نے ساسا کس نیکی دی گل کردا پہ آئے نبی پاک علیہ السلام دے صحابی کہندے نے سونیو میریاں دو اونٹھنیاں گم ہو گیا توجہ میرے وال نبی پاک دے صحابی کہندے نے سونیو میریاں دو اونٹھنیاں گم ہو گیاں میں انہاں دی تلاش دے اندر نکلیا وا چل دیاں تلاش کر دیاں ہنیرا ہو گیا شاماں پہ گیاں نے سردی دیاں راتاں نے تے میں ویکھیا ایک بندہ اپنے خیمے دے باہر بیٹھا ہے میں دے قریب چلا گیا وا جا کے گل بات کرنی شروع کر دیتی ہے تے میں نے پوچھیا یار تو اپنے خیمے چو باہر بیٹھا ہے گل کی ہے کہنے لگیا میرے گھر دے اندر بچے دی ولادت ہون والی ہے حضرت ساسا فرماندے نے اسی آپس کے اندر گلاں کر دے پے ہوں تے اس دوران خیمے چو آواز آئیے بچی پیدا ہوئی ہے یہ بندہ جڑا میرے کول بیٹھا ہے اوتھے بیٹھے آواز لگا کے کہندا ہے خیمے دے پچھلے پاسوں پچھلے دروازے والوں باہر نکل کر کے گڑا کھودو تے اس بچی نو زندہ درگور کر دیو حضرت ساسا بن ناجیہ رضی اللہ تعالیٰ کو فرماندے نے سونیو میں اس بندے نو کہن لگیا یار کیڑا ظلم کر لگائے اس بچی نو زندہ کیوں درگور کر لگائے انج کرنا جن نے پیسے لینے نے پیسے لے لے اے بچی میں نو دے دے کہندا دو اونٹنیاں لواں گا ایک اونٹ لواں گا تے پھر بچی دواں گا فرماندے نے میں بچی لے کر کے آ گیا وہاں میرے وال ویکھے آڈے تیان کرے آڈے فرماندے نے میں بچی لے کے آیا ایدی پرورش کیتی ہے ایدی تربیت کیتی ہے تے نبی پاک نو کہندے نے سونیو ایک نہیں دو نہیں 10 نہیں 20 نہیں 30 نہیں 100 نہیں 200 نہیں 300 نہیں 360 بچیاں ایسیاں نے جنہاں نو میں زندہ درگور ہون تو بچایا بھی ہے انہاں دیاں تربیتاں بھی کیتیاں نے انہاں دیاں پرورشاں بھی کیتیاں نے اللہ اکبر اللہ سونیو میری نیکی اللہ دی بارگاہ دے اندر قبول ہوے گی کہ نہیں آپ فرماندے نے ساسا ایدے نال وڈی قبولیت کی ہو سکتی ہے کہ اللہ تعالی نے تینوں اسلام دیاں دولتاں عطا کر دتیاں نے اے حدیث سنان دا مقصد دے کہ قرآن آن تو پہلا
بچیاں نو زندہ درگور کیتا جاندا سی اللہ نے قرآن نازل فرمایا میرے پیغمبر آئے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن قرآن آیا میرے پیغمبر دے سینے پاک تے آیا تے اجم دیاں بچیاں نو جڑا زندہ درگور کیتا جاندا سی انہاں نو عزت ملی انہاں نو وقار ملیا اور میرا دل کردا میں شروع دے اندر محبت دا ترانہ پڑھ جاواں اوے سونا جگ تے شاہ کے آیا اچھی کو سبحان اللہ سونا جاگے تے شاہ آیا سونا جاگی تے شاہ آیا ونڈنے دکھیاں دے غم آیا سونا جاگے تے شاہ آیا ونڈنے دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی سلف چمے کوئی نین چمے کوئی سلف چمے کوئی نین چمے بڑ عرب دا سوکھنا چن آیا بڑ عرب دا سوکھنا چن آیا ونڈنے دکھیاں دے غم آیا سونا جاگے تے شاہ آیا ونڈنے دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سنے زندہ قبراں وچ پیندیاں سنے آقا آئے تے بیٹیاں کہندیاں سنے آقا آئے تے بیٹیاں کہندیاں سنے کی کہندیاں سنے تیرا آونا ساڈے کم آیا اوے بیجا رس گلیا بیجا تیرا آمنا ساڈے کم آیا ونڈنے دکھیاں دے غم آیا سونا جاگے تے شاہ آیا ونڈنے دکھیاں دے غم آیا سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات تیری آیا اچھی کو سبحان اللہ سونا جاگے تے او سردار آئے جدی کلی کائنات تیری آیا جدی کلی کائنات تیری آیا امت دا بن حاکم میں آیا ونڈنے دکھیاں دے غم بھائی سرور صاحب آجو ماشاءاللہ شیخ صاحب بھی بلا رہے آجو ماشاءاللہ دوریاں چنگیاں نہیں ہوندیاں آجو اللہ تواڈی زندگی چ برکت فرمائے تو جو کرنا غار کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ ساڑھے پیارے بھائی جان چودھری سرور رضا پٹا صاحب اور ماشاءاللہ بلبل قرآن خطیب پاکستان حضرت قاری محمد خالد مجاہد صاحب انہاں دے صاحب زادے بلال خالد صاحب بھی تشریف لے کے جی آنو جی اہلن تو جو کرنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا الرحمن علم القرآن او رحمان جن نے قرآن سکھایا
ادھر ویکھنا عظمت قرآن دے حوالے نال شان قرآن دے حوالے نال اللہ دی قسم سمجھن واسطے اے دو ایتیں کافی نے. سب تو پہلا قرآن سکھان والا کون ہے؟ کون ہے؟ ہویا قرآن سکھن سکھان والے عام نہیں دے. سب تو پہلا قرآن سکھان والا کون ہے؟ اللہ. اے جڑے قرآن سکھا رہے نے میرے رب دی سنت نو زندہ کر رہے. اللہ اکبر. اللہ نبی پاک علیہ السلام دے قلب اطہر تے نازل ہون والا قرآن دس دے. الرحمن علم القرآن. اور رحمان جنہیں قرآن سکھایا کیویں سکھایا؟ اللہ فرماتے ہیں انہ لتنزیل رب العالمین نزل بہ الروح الامین علی قلبک لتکون من المنذرین. فرمایا قرآن آئے جبریل امین دے ذریعے آئے تے میرے پیغمبر دے سینے پاک تے آئے. اس سینے دے اندر اللہ تعالیٰ نے اس قرآن محفوظ فرمایا. جس سینے دے بارے اللہ فرماتے نے الم نشرح لک صدرک علم نشرح لک صدرک. آج میں دعا کرنا اللہم رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. خطیب دعا کر دے, شیخ الحدیث دعا کر دے, عالم دین دعا کر دے. اللہ میرا سینہ کھول دے. تے اللہ تے پیغمبر حضرت موسیٰ بھی دعا کر دے گے اللہم رب شرح لی صدری. اللہ میرے سینے نو کھول دے, اللہ میرے سینے نو فراغ کر دے. تے جدوں میرے تیرے نبی دیاں واریاں آئیاں اس سینے دے اندر قرآن پاک محفوظ کرن دیاں واریاں آئیاں. اللہ فرماتے نے علم نشرح لک صدرک علم نشرح لک. او ایڈا سونا سینہ. اے 2-2.5 مہینے گزرے نے اللہ نے مینوں توفیق دیتی اپنے گھر بیت اللہ دیاں زیارتاں کرن دی. میں گیا مکہ المکرمہ, مکہ المکرمہ تو طائف گیا, طائف تو میں اس جگہ تے گیا جتھے میرے پیغمبر دا بچپن گزریا, جتھے میرے پیغمبر دا سینہ چاک ہویا. وہ جگہ ویکھی جتھے نبی پاک دا سینہ چاک ہویا تے میں اوتھے کھڑا سا تے میرے جذبات نے مینوں کنٹرول چو باہر کیتا تے میں اوتھے کھڑے ہو کے بھی اپنی محبت اظہار کیتا. اللہ اکبر. اللہ میرے پیغمبر السلام سینے دی جو گل ہو رہی ہے گل آ گئی ہے تے میں سنا دینا چاہنا وا. میں اوتھے کھڑے ہو کے نبی پاک دی نعت پڑھی. اللہ اللہ آنکھیں گلیما ہویا کمال, آنکھیں گلیما ہویا کمال, آنکھیں گلیما ہویا کمال. جدہ ملی کوئی نہیں او ملیا لال, جدہ ملی کوئی نہیں او ملیا لال. جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں, انہوں لے کے آئیاں. آنکھیں گلیما. حلیمہ جی کی کمال ہویا. حضرت گلیما فرماندیاں نے حسدات گندی سجری سویرے, حسدات گندی سجری سویرے. اوتھے خیر ہووے جتھے رکھ دا پیرے, اوتے خیر ہووے جتھے رکھ دا پیر. کیوں جیڑا سب تو سوگنے انہوں لے کے آئیاں آنکھیں گلیما ہو. ایک باری پڑھو نا ذرا مل کے باہر بنا دیو. آنکھیں گلیما ہویا
اللہ دا شکر ہے کہ اے نات میں پورے پنجاب دے اندر سارے بھابیاں نو یاد کرا دیتی ہے. آکھیں گلیما ہویا کمال, آکھیں گلیما ہویا کمال, آکھیں گلیما ہویا. ادھے کو بولے ہو, سارے بولو گے کہ میرے واسطے تقریر کرنی آسان ہو جائے گی, میں نو سمجھ لگے گی. میری گل سارے نو سمجھ لگ دی پئی ہے. آکھیں گلیما آکھیں گلیما ہویا کمال, جدا سانی کوئی نہیں او ملیا لال, جیڑا سب تو سونے انو لے کے آئیاں, انو لے کے آئیاں. اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی, اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی. انو سون لگیا کدی کنڈ نہیں کیتی, انو سون لگیا کدی کنڈ نہیں کیتی. کیوں؟ جیڑا سب تو سونے انو لے کے آئیاں آکھیں گلیما. اللہ فرماتے ہیں الا قلبکا لتکون من المنذرین. دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. صدقے جاواں قربان جاواں, ایک قرآن نازل کرنے والا عرش والا رب رحمان ہے, اور نازل نبی پاک دے سینہ پاک دے ہوئے سکھان والا عرش والا رحمان ہے. سب تو پہلا سکھن والے نبی پاک نے. ہن قرآن ساڈے تک کیویں پہنچیا؟ ادھر ویکھیا جے گلاں بڑیاں کرن والیاں, لیکن ایک بات کر کے اپنی بات شروع کرنا چاہنا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ دے اندر آپ دے سینہ پاک تے قرآن پاک نازل ہوندا, ایویں چند لوگ جڑے میرے پیغمبر دے کلمہ پڑھ کے مرید بن گئے, آپ تے ایمان لے کر کے آئے. انہاں دنوں نبی پاک دا ایک پروانہ میرے پیغمبر دا ایک صحابی پہلا قرآن دا قاری. اللہ اللہ اج ماشاءاللہ تسی تراویحاں سنیاں نے, قرآن پاک دے 30 پارے سنے نے, مسجد مبارک دے اندر بھی اور مسجد قباء دے اندر بھی, مسجد رحمانیہ دے اندر بھی. اللہ دی قسم جتھے بھی چلے جو وہابیاں دی مسجد ہوئے, بریلویاں دی مسجد ہوئے, دیوبندیاں دی مسجد ہوئے, کوئی چھوٹی مسجد ہوئے, کوئی بڑی مسجد ہوئے, اللہ دا قرآن پڑھیا گیا. لوگ شاداں نظر آندے نے, لوگ خوش نظر آندے نے. ساڈی مسجد دے اندر اللہ دا قرآن پڑھیا گیا. ساڈے قاری صاحب نے بڑا سونا قرآن پڑھے, ساڈے حافظ صاحب نے تے اخیر کر چھڈیے. حضرت جی جڑے سانو امام تراویح ملے سن انہاں تے کمال کر چھڈیے. لیکن صدقے جاواں میں قرآن دے پہلے کاری دی گل کر لگا, اس امت دے پہلے کاری دی گل کرنا. پتر بیٹھ جاؤ, او بیٹھ جا, چلو جی چلے جو جانے دو تو جو کرنا. رحمت کائنات جناب محمد اصل انہاں دی جگہ پیچھے بن دی تسی ایڈوانس بٹھا دیندے ہو تے پھر انہاں اٹھنا تے ہے نا. تو جو کرنا نبی پاک علیہ السلام دے پہلے کاری. اللہ تے کاری بھی عام نہیں جے, اللہ دی قسم اپنے وقت دا شہزادہ ہے, اپنے وقت دا شہزادہ ایڈا سونا. اللہ اللہ این کر کے بازار دے اندر گزر دینے تے بیبیاں گھر دے اندر بیٹھ کے گلاں کر دیاں نے. اج ساڈے بازار دے اندر شہزادہ گزر گئے, صبح لباس پہن دینے تے شامی لا چھڑ دینے, شامی پہن دینے تے صبح اتار چھڑ. ایڈے شہزادے نے سپیشل شام تو جوڑے تیار ہو کے آندے نے شہزادے دے. تے ہن قرآن دے کاری بن گئے نے, ہن قرآن نو سینے لگا لیے, قرآن دی تعلیم دا بیڑا اٹھا لیے. میرے پیغمبر کول این کر کے مدینے تو کچھ لوگ آئے نے, سونے اپنا کو کاری دے دیو جڑا سانو آ کے دین دی تبلیغ کرے. میرے پیغمبر نے بلا لیا. آپ فرماتے ہیں آنا مصعب بن عمیر رضی اللہ, بولو رضی اللہ تعالی.
رضی اللہ تعالی آج کئی بدبخت بد نصیب نبی پاک دے صحابہ دے بارے بکواس کرتے ہیں. ایک جیلم دا بے ایمان پہلے حضرت ابو سفیان نو بھونکدا سی, پھر حضرت امیر معاویہ دے بارے بکواس کرن لگ گیا, ہور اگے ودیا نبی پاک دے صدیق دے بارے بھونکن لگ گیا, ہن ہور ود گئے حضرت طلحہ زبیر دے بارے بکواس کرن لگ گئے, ہن ہور اگے ود گئے کہندا ہے ماد اللہ اما عائشہ باغی سن. استغفر اللہ. اور میں نے دسو جے اما عائشہ باغی سن پھر اس امت دے اندر وفادار کون سی؟ جے ماں عائشہ ہی باغی سن وعدے طور تے صاف لفظاں سچ بے ایمان نے کیا ماں عائشہ باغی سن. اور جڑا اپنی ماں نو باغی کبے حلالی ہو سکدا ہے تے ہوے حلالی تے اپنی ماں دے بارے گل کرے کر سکدا؟ حضرت عائشہ ساڈی حضرت عائشہ مومنہ دی ماں نے تے جڑے حلالی ہوندے نے ماواں دیاں گستاخیاں نہیں کردے. اللہ اکبر ایک پاسے کہندا رضی اللہ عنہم و رضوان تے دوسرے پاسے کہندا باغی. اینو اے نہیں پتا جنہ تے اللہ راضی ہو جائے انہاں نو باغی نہیں کہیدا, اور جنہ تے اللہ راضی ہو باغی نہیں. اللہ تے پھر ماں عائشہ ایک دن نبی پاک دی دوسری زوجہ محترمہ حضرت ام سلمہ میرے پیغمبر کو آئیاں ماں عائشہ دے بارے کو گل کی تھی تے آپ فرماندے نے ام سلمہ عائشہ دے بارے میں نو کچھ نہ کیا کرو, میں عائشہ دے کمبل دے اندر نہ جبریل آسمانہ تو قرآن لے کے آ جاندا ہے. عائشہ او خوش نصیب نے جنہ دے کردار تے مدینے دے منافقہ نے گلاں کیتیاں اللہ نے آسمانہ تو قرآن دیاں 17 آیتاں نازل کر چھڑیاں نے. اللہ اکبر. اللہ آئیے غور کرنا توجہ کرنا نبی پاک دے صحابی اللہ دی قسمیں نہ سارا کچھ قربان کر کے وفائی تے سانو سکھائیے تے بے ایمان صحابہ نو باغی کہندا ہے. بدبخت بد نصیب بندہ جڑا نبی پاک دے صحابہ دے بارے گل کر دے. اے تے او عظیم ہستیاں نے جنہاں واسطے رب نے اعلان کر دیتا ہے اولئک حزب اللہ, اے اللہ دی جماعت ہے, اے اللہ دا گروہ ہے. تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے حضرت مصعب بن عمیر نو بلا لیا. آپ فرماتے ہیں مصعب جا چلا جا یسر والے نو جا کے قرآن سکھا کے آؤ. آج میں فیصلہ آبادوں چل کے آیا اپنی گاڑی تے آیا. اللہ اکبر. اللہ دی قسمیں علماء جاندے نے تقریراں کرن واسطے اللہ نے سونیاں سونیاں سواریاں دتیاں نے, سونیاں سونیاں گاڑیاں دتیاں نے. تسی آندے علماء دے استقبال کر دیو, پھول نچھاور کر دیو, سونے سونے کھانے بنا دیو, محبت کر دیو, پیار کر دیو, احترام کر دیو. ایسا تے ماحول کوئی نہیں سی, نہ کوئی استقبال کرن والا, نہ کوئی نعرے لان والا, نہ کوئی اشتہار چھپان والا, تے نہ انج اکٹھے کر کے لوگ بٹھان والا. میرے پیغمبر صلی وسلام دے یار انج کر کے چل دیاں مدینہ پاک گئے نے. کلے کلے بندے نو جا کے قرآن دی تعلیم دیتی ہے. اللہ دی قسمیں اس جہالت دے دور دے اندر, اس ضلالت دے دور دے اندر, اس گمراہی دے دور دے اندر حضرت مصعب بن عمیر دی تبلیغ دی وجہ کر کے 1 سال دے اندر تقریباً 80 لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے. اے حضرت مصعب بن عمیر دا قرآن دی تعلیم دے اندر کردار ہے. تے آج ساڈا کی کردار ہے قرآن پاک دی تعلیم واسطے؟ اللہ اے نبی پاک دے صحابی نے قرآن سکھان واسطے اپنی شہزادیاں والی زندگی چھڑ کے اے فقیرانہ لباس پہن کے گھر گھر قرآن دی تعلیم پہنچائیے. تے اج آپ اسی اپنے بچیاں نو قرآن دی تعلیم نہیں سکھا سکے. میں اپنے بیٹے نو میٹرک کرا لیے, ایف اے کرا لیے, بی اے کرا لیے, پتہ نہیں کیڑیاں ڈگریاں کروا لیاں نے, اور پتوں کی والی اور رحمانیہ مسجد دے اندر آن والے ہو. طالب علم تواڈے ضمیر تے ایک دستک دے کے جانا چاہندا ہے. اللہ دی قسمیں پوری تقریر دے اندر بس اے ایک گل سمجھ دے اندر آ گئی, میرا فیصلہ بادو آن دا مل مڑ جائے گا. اج اساں اپنیاں بیٹیاں نو اپنے بیٹیاں نو دنیا دی تعلیم دین واسطے 16 سال لگا دیتے نے, لیکن اپنے بچیاں نو قرآن دی تعلیم دین واسطے 1 سال بھی لگوایا.
جس بچے نے ایم فل کیتا ہے کم از کم 16 تو 20 سال لگ دے نے کہ نہیں؟ اب بولو لگ دے نے کہ نہیں؟ تے اے جدے تے 20 سال لائے نے کاش دے تے 1 سال قرآن دی خدمت دا بھی لا دیتا جانا، کاش اے دے تے 1 سال قرآن پاک دی نوکری دا بھی لگا دیتا جاندہ۔ سارا کچھ سکھ لیا ہے، نہیں سکھیا تے قرآن نہیں سکھیا، سارا کچھ یاد کر لیا نہیں یاد کیتا تے اللہ دا قرآن یاد نہیں کیتا۔ بڑیاں بڑیاں محبتاں ساڑے دل دے اندر، محبت کوئی نہیں تے اللہ دے قرآن دی محبت کوئی نہیں، پیار کوئی نہیں تے اللہ دے قرآن دا پیار کوئی نہیں۔ جے پیار ہوندا، جے پیار ہوندا، جے پیار ہوندا تے اج مسلمان دا بیٹا رمضان دے مہینے دے اندر تراوی دے ٹائم فلم ویکھدا نظر نہ آندا۔ اگر پیار ہوندا قرآن پاک نل، اگر محبت ہندی قرآن پاک نل تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ نے قرآن پاک دی تعلیم واسطے، قرآن پاک دے پیغام نو گھر گھر پہنچان واسطے اپنا اپنا کردار ادا کیتا۔ اے ویکھے اڈے توجہ کرے اج نبی پاک دے چاچے دا بیٹا، میرے پیغمبر دے چچے دا پتر، اللہ اللہ توجہ کرنا غور کرنا، میرے پیغمبر دا بھائی نبی پاک دا چچا داد بھائی ہڈ کر کے مکیوں نکلے نے تے چل دے حبشے دی سرزمین تے چلے گئے نے۔ اللہ کو اکبر لا، ادھر مکے دے سردار بھی پیچھے چلے گئے۔ وقت دے بادشاہ نجاشی نو جا کے کہن لگے اے بادشاہ وا ساڑھے کو جو نوکر نس کے آ گئے نے، ساڑھے کو جو غلام نس کے آ گئے نے، انج کرنا ساڑھے نوکرانو واپس دے دے، اسی اپنے ملک دے اندر لے کے جانا چاہنے ہاں۔ توجہ کرے آڈے غور کرے آڈے، اے نجاشی بادشاہ نے انہاں نو بلا لیے۔ حضرت جعفر تیار رضی اللہ عنہ نجاشی بادشاہ دے دربار دے اندر کھڑے نے تے نجاشی کہن لگیا اے جعفر ننو پتہ لگیا تسی اپنے مالکاں کولوں نس کے آ گئے جے، ایناں دے تسی نوکر جے۔ تے حضرت جعفر فرماندے نے بادشاہ وا اسی مکے دے سرداراں دے نوکر نہیں، اسی تے محمد عربی دے نوکراں، اسی انہاں دے غلام نہیں، اسی تے محمد عربی دے غلام۔ اللہ اسی ناس کے نہیں آئے، اسی تے ہجرت کر کے آیا، اسی کوئی انہاں دی غلامی نہیں چھڑ کے آئے، اسی اپنی مرضی نہ لایا چلے گئے، انہاں دی سازش نہ چلی۔ نجاشی بادشاہ نو کہن لگے اے بادشاہ وا تینوں پتہ تو تے انہاں نو رہن نو جگہ دے دتی ہے، اے حضرت عیسیٰ نو چنگا نہیں سمجھدے، اے حضرت مریم نو چنگا نہیں سمجھدے۔ نجاشی بادشاہ نے پھر بلا، عیسائی سی نا، عیسائی مذہب نال تعلق رکھن والا، حضرت جعفر نو پھر بلا لیا، کہن لگے اے جعفر تہاڈا حضرت مریم دے بارے کی عقیدہ ہے، تہاڈا حضرت مریم دے بارے تے حضرت عیسیٰ دے بارے کی عقیدہ ہے؟ حضرت جعفر فرماندے نے ساڈا عقیدہ او کوئی ہے جڑا اللہ دے قرآن دا عقیدہ ہے، ساڈا عقیدہ او کوئی ہے جڑا رب دے قرآن دا عقیدہ ہے۔ اللہ نجاشی بڑا جناب حیران ہویا، کہن لگیا اور جعفر تواڈے کولے اللہ دا قرآن اللہ دا کلام ہاں جی موجود ہے؟ کہن لگے مینوں بھی پڑھ کے سناؤ نا۔ حضرت جعفر نے نجاشی بادشاہ دے اندر، اللہ نجاشی بادشاہ دے دربار دے اندر اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں، اور موقع ٹائم ویکھ کے گفتگو کرنا یہ اللہ تعالیٰ تا خات فضل تے کرم نوازی کو یا کر دیئے۔ حضرت جعفر نے اتھو ہی قرآن پڑھنا شروع کیتے، پڑھ دے کینے اعوذ باللہ من الشیطان الرجیم وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما
आना रसूल रब्बिक ले अक़बलक गुलामन ज़किया क़ालत अन्ना यकूनु ली गुलाम वलम यमससनी बशर वलम अकु बगिया क़ाल कज़ालिक क़ाल रब्बुक हुवा अलैया हय्युन वलिनजअलहु आयतल लिन्नास व रहमतम मिन्ना व काना अमरम मक़ज़िया। हज़रत जाफर कुरान पढ़ते जाते मेरे वाले क्या जे हज़रत जाफर कुरान पढ़ते जाते ने ते नजाशी कुरान सुनता जाता है ऐन करके मजमे ते सनाटा छांदा जाता है। अल्लाह को अकबर कुरान पढ़दियां कुरान पढ़दियां हज़रत जाफर नायतां ते पहुंचे ना फातत भी कौम गाता मिलो कालू या मरियम लक़द जीती शैयन फरिया या उख्त हारून मा कान अबूकी इम्रा सौवन व मा कान तुम्मुकी बगिया फअशारत इलैहि कालू कैफ़ नुकल्लिमु मन कान फिल मग़दि सबिया काल इन्नी अब्दुल्लाह आतानियल किताबा वजअलनी नबिया। हज़रत जाफर कुरान पढ़ते जाते ने हज़रत ईसा ते हज़रत मरियम दी ओ बात कुरान दे अंदर जड़ी जिक्र है ओदी तिलावत करते जाते ने। जो हज़रत जाफर दी अल्लाह को तान अल्लाह दा कुरान पढ़िया ना अल्लाह दी कसम अल्लाह दे कुरान ने नक्शा बयान कीते और मेरे वाल वेखी अडे मुसलमान कुरान पढ़िया जाए ते रहमतां होंदियां ने कुरान पढ़िया जाए ते बरकतां होंदियां ने कुरान पढ़िया जाए ते सुकून मिलता है कुरान पढ़िया जाए ते राहत मिलती है कुरान पढ़िया जाए ते आसमाना तो फरिश्तियां दा नज़ूल हुंदा है और जिथे कुरान दियां तिलावत होंदियां ने उत्थे आसमाना तो फरिश्ते आ जांदे ने। अल्लाह को अकबर मेरे पैगंबर ने फरमाया जिदों अल्लाह दे कलाम दे अंदरों किसे घर दे अंदर अल्लाह दा कुरान पढ़िया जांदा है कुरान सिखिया सिखाया जांदा है दीन दियां बातां होंदियां ने अल्लाह ते चार इनाम कर दे। पहला इनाम फरमाया नज़लत अलैहिमुस सकीना आसमाना तो सकीनत नाज़िल हो जाती है। अल्लाह फरमाते ने वगाशियतहुमुर रहमा नबी पाक ने फरमाया आसमाना तो रहमत आके उन्होंने ढांप लेंदी है। वहफ़्फ़तहुमुल मलाइका फरिश्ते आके उस मजलिस नूं घेर लेंदे ने। वज़करहुमुल्लाहु फी मन इंदा इस ज़मीन ते बैठ के अल्लाह दा कुरान पढ़ते पे होंदे ने। अल्लाह इन्हां खुश नसीबां दा जिक्र आसमानां ते करदा हुंदा है। मेरा यकीन है अज तुसी रहमानिया मस्जिद के अंदर बह के कुरान सुनते पे हो मैं पढ़ता पिया वा आसमाना तो सकीनत भी नाज़िल हुंदी पई है आसमान तो रहमतां भी आंदियां पईयां ने फरिश्तियां भी इस मजलिस नूं घेर लिए। अल्लाह दी कसम मेरा यकीन है साडा जिक्र भी अल्लाह फरिश्तियां दे अंदर करदा होएगा। अल्लाह को अकबर मैनूं गल याद आई एक हदीस सुना देवां सही बुखारी दी रिवायत है नबी पाक दे सहाबी हज़रत उसैद बिन खुज़ैर रज़ी अल्लाह ताला को बयान करते ने एक दिन रात दा वक़्त है ते मैं सूरह काफ दियां तिलावतां करदा पिया वां करीब ही मेरा बेटा याहिया लेटा होए करीब ही मेरा घोड़ा बनया होए ओ एक वक़्त हुंदा सी साडे घरां दे अंदर बच्चियां नूं करीब बैठा के कुरान सुनाया जांदा सी अपने बच्चियां नूं करीब लटा के कुरान दियां तिलावतां कीतियां जांदियां सुन बद नसीबी है जिद्दत आई है साडे दौर दे अंदर साडे मुआशरे दे अंदर बाप बेटे नूं कोल बैठा के ड्रामे वखांदे मां धी नूं कोल बैठा के ड्रामे वखांदी एको वजह साडे घरां दे अंदर बरकतां मुक गईयां साडे घरां दे अंदर रहमतां मुक गईयां साडे घरां दे अंदर खैर मुक गई। ऐ वेखो ना नबी पाक दे सहाबी ने करीब बेटा लेटे करीब जानवर बने
جڑے اللہ دا قرآن پڑھ دے پینے کیا امداد ہوئے گا سورہ کاف دیاں تلاوتاں کر دے پینے کی پڑھ دے میں دل کر دے میں راج کے قرآن سنا جاما پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا قیما لینذر بأسا شدیدا من لدنہ ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا حسنا ماکثین فیہ ابدا وینذر الذین قالوا اتخذ اللہ ولدا ما لهم به من علم ولا لآبائهم کبرت کلمۃ تخرج من افواہہم ان یقولون الا کذبا فلعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا انا جعلنا ما علی الارض زینۃ لہا لنبلوہم ایہم احسن عملا وَإِنَّا لَجَائِلُونَ مَا عَلَيْهَا شَهِيدًا جُرُزًا أَمْ حَسِبْتَ أَنَّ أَصْحَابَ الْكَهْفِ وَالرَّقِيمِ كَانُوا مِنْ آيَاتِنَا عَجَبًا إِذْ أَوَى الْفِتْيَةُ إِذْ أَوَى الْفِتْيَةُ إِلَى الْكَهْفِ فَقَالُوا رَبَّنَا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا اللہ اکبر اللہ اور میرے بھائی آج میں مسجد رحمانیہ اندر بہ کے قرآن پاک دیاں سورہ کاف دیاں 10 آیتاں پڑھیاں نے میرا کوئی کمال نہیں اے اللہ دی رحمت نال پڑھیاں نے تسی تڑپ گئے ہو تواڈے دل دہل گئے نے اور یار میں تے بڑا گناہگار ہاں میں تے بڑا خطا کار ہوں اور کیا منظر ہوئے گا جدوں نجاشی بادشاہ دا دربار ہوئے گا اور نبی پاک دا صحابی ہوئے گا رب دے قرآن دیاں تلاوتاں کردہ ہوئے گا کیسا منظر ہوئے گا اللہ کو منظر بھی اللہ نے اپنے قرآن دے اندر دست دیتا تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے دسیا ادھر قدر تے جا پر قرآن پڑھ دے جاندے نے ادھر نجاشی دے خواریاں دی کفیت کیے ادھر ویکھے آڈے 7واں پارا شروع ہوندا پہ اللہ فرماندے نے جدوں انہاں قرآن سنیا نا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا رَبَّنَا فاکتبنا مع الشاہدین ایک قرآن سن دے جاندے نے تے نالے روندے جاندے نے بادشاہ روندا جاندا ہے قرآن سن کے اکھاں ڈول دیاں جاندیاں نے تے کہندا اوے جعفر جاؤ حبشے دے اندر جتے تواڈا دل کردا رہ لو تانوں کو روکن والا کوئی نہیں تانوں کو ٹوکن والا کوئی نہیں جاؤ جڑا عقیدہ تواڈا ہے اوہ عقیدہ میرا ہے
ہائے جتھے قرآن پڑھیا جاندے اوتے رحمتاں دا نزول ہوندے اللہ اکبر اللہ اور نبی پاک دے یاراں نے کتھے کتھے جا کے قرآن پہنچایا ہے کتھے کتھے جا کے قرآن پاک سنائے اللہ اکبر اللہ ہائے کاش اڈ دا مسلمان بھی قرآن سنان والا بن جاندا ساڈے دل دے اندر بھی اسلام دی قرآن دی محبت پیدا ہو جاندی اللہ اکبر اللہ غور کرنا رات گلاں بڑیاں کرن والیاں میرا وقت میرا ٹائم مینوں اجازت نہیں دیندا میں 2-3 پروگرام اور کرنے نے جا کے لیکن آخری گل کر کے بات سمیٹنا چاہنا بڑی توجہ دین بڑی محبت دین بات سماعت فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ ٹلے پہ گئے ہو ذرا گج وج کے درود پاک پڑھو جناب محمد نہیں پہ بول دے سارے بول کے بکھاؤ جناب محمد میرے آقا دا جگ تے جوڑ نہیں شن غور کسے دی لوڑ نہیں جنہ دا ایمان ادھرا کھچ کے کو سبحان اللہ میرے اوے اسی نبی پاک دی نات صرف ربیع الاول چ نہیں پڑھ دے بھابی ربیع الاول وچ بھی الحمدللہ سونے دیاں ناتاں پڑھ دے نے ربیع الثانی وچ بھی پڑھ دے نے محرم وچ بھی سب اللہ دی قسم ساڈا ایمان ہے اور میں تے اپنی کوئی تقریر مکمل ہی نہیں کردا جدے اندر نبی پاک دی نات نہ پڑھا میرے آقا دا جگ تے جوڑ نہیں شن غور کسے دی سن غور کسے دی لوڑ نہیں سن غور کسے دی لوڑ صفتاں پیا کردا جدیاں سمانائے صفتاں پیا کردا جدیاں سمانائے ساڈ دس سونے دا بنیا دیوانائے ساڈ دس سونے دا بنیا دیوانہ ہے اس دل وچ وسیا کوئی غور نہیں سن غور کسے دی سن غور کسے دی نہیں بول دے بے بولو ذرا گونج پہ جائے سن غور کسے دی سن غور کسے دی لوڑ حشر دی گاڑے جدوں ہر کوئی ڈولے گا حشر دی گاڑے جدوں ہر کوئی ڈولے گا ساڈے لئی اوتھے بس ایک سونا بولے گا ساڈے لئی اوتھے بس ایک سونا بولے گا اس سوغن دا پلہ چھوڑ نہیں سن غور کسے دی لوڑ نہیں سن غور کسے دی تواڈے جذبات ویکھ کے تواڈی محبت ویکھ کے میرا دل کردا میں 2 جملے اور سنا دیواں حضور دا جواب نہیں جواب رہن دے کیوں جی تواڈا ایمان بھی یہ ہوئی ہے اب مینوں لگدا ہے انج جویں پی ٹی آئی تے پی ڈی ایم لگی ہے بجلی والا جڑا سلسلہ چل رہا نا اللہ اکبر حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو جس دن دا پڑھیا میں رب دے قرآن نو سینے نہ لگایا نبی جی دے فرمان نو چھوڑ پراں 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 چھوڑ پراں چھوڑ پراں چھوڑ پراں چھوڑ پراں اور کوئی کتاب دے
اوے چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اور بڑا وڈا جملہ آن والا جے پتو کی والیو اپنی محبت دا ثبوت دینا جے نبی دے صحابہ سانو جان تو پیارے نے جنہاں نو پیارے نو چیکو سبحان اللہ جڑا تک نہیں مندا قدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا تے جڑا راضی عمر دا منکر ہے او بندہ یجے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک تا وقت سچ زمین تے نہیں آیا تے او صدیق اکبر ہے لوگو جدی مغر تے احمد چڑھیا ساری کلکت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا رو دی غشر او خاریو پیسی جڑا نام صدیق تو سڑیا ساجد حقدار گا جنت دا اور جنہیں لڑ صدیق دا پڑیا نبی دے صحابہ سانو جان تو پیارے نے نبی دے صحابہ سانو ایک باری پڑھ کے وکھا دیو نبی دے صحابہ سانو نبی دے صحابہ سانو اور نبی دے صحابہ سانو جان تو پیارے نے نبی دے صحابہ سانو جملہ مکمل ہونا انشاءاللہ تو اڈے 28 روزیاں دی تھکاوٹ لے جانی ہے نبی دے صحابہ سانو جان تو پیارے نے حسن حسین ساڑی اکھیاں دے تارے نے پھلاں دیاں گھندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائنے اینا دی رنگت تک تک کے پئی گھندی دنیا فینے دنیا پہ دو پھل انج دینے جو میرے نبی دا چینے ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین نبی دے صحابہ نبی دے صحابہ سانو جان تو پیارے نے حسن حسین ساڑی اکھیاں دے تارے نے جنتی نواب لے جنتی نواب لے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب صدقے جاواں قربان جاواں اللہ تعالیٰ نے نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بایدی سفرہ کرام بررہ فرمایا قرآن او کتاب ہے انہاں صحیفیاں دندروئے جڑے بڑی عظمت والے نے جڑے بڑی شان والے نے جڑی بڑے مقام والے نے تے اے ایسے فرشتیاں دے ہتھاں دے اندر نے اے ایسے فرشتیاں دے ہتھاں دے اندر میرے وال ویکھنا فرمایا جڑے کرام بررہ بڑی عزت والے بڑی شان والے اور نبی پاک نے فرمایا الماہر بالقرآن ما سفرت الکرام البررہ نبی پاک فرماندے دا قرآن دا ماہر ہے قیامت والے دن اکرام بررہ دن نال ہوئے گا یعنی جڑا قرآن پاک نو سونا کڑ کے پڑھ دے قرآن پاک نو تجوید تے قرات نال پڑھ دے قرآن پاک دی زیر زبر شد مدہ خیال رکھ کے پڑھ دے اللہ تعالیٰ نو شانہ والے فرشتیاں دا ساتھ عطا کر دے تے فرشتے سارے ہی شانہ والے فرشتے سارے ہی شانہ والے تے اللہ تعالیٰ نے فرشتیاں دے دروں بھی فرشتیاں نو فضیلت عطا کی تھی نبی پاک نے فرمایا جی میں بدر دے صحابہ سارے صحابہ تو افضل نے ایویں بدر دی لڑائی دے اندر شرکت کرنے والے فرشتے سارے فرشتیاں تو افضل نے
تے جڑے قرآن دے ماہر نے انہاں فضیلت والے فرشتیاں دے نال ہون گے۔ ہائے اج ہر بندہ چاہندا ہے میں اوتھے مکان خریدنا ہے جتھے میرے بچیاں دا سٹیٹس چنگا بن جائے، میں اپنے نیاڑیاں نوں اس سکول داخل کرانا ہے جس سکول دا سٹیٹس اچا ہوئے۔ اے اللہ دی قسمیں دنیا دے سٹیٹساں دی گل کر دیو، اے بچیاں نوں قرآن دی دولت دے دیو، اللہ سارے سٹیٹساں تو اچھا سٹیٹس عطا کر دے گا۔ اللہ فرمان گے آ بھی حافظ قرآن آجا جنت وچ داخل ہو جا۔ اللہ جی کتھے جانا ہے؟ فرمایا قرآن پڑھ دا جا تے اپنیاں منزلاں کٹھیاں کر دا جا۔ جتھے تیرے قرآن دی تلاوت مک جائے گی اوتھے تیرا بالا خانہ آ جائے گا، اوتھے تیری کوٹھی آ جائے گی، اوتھے تیرا بنگلہ آ جائے گا۔ میرے پیغمبر نے فرمایا حضرات اللہ دی قسمیں میرے دماغ کے اندر بڑیاں ساریاں حدیثاں گردش کر دیاں پیاں نے، بڑے سارے واقعات گردش کر دے پہنے، میں کی کراں وقت اجازت نہیں دیندا حدیث سناواں گل مکھاواں۔ نبی پاک نے میں اہل القرآن ہم اہل اللہ، قرآن والے اللہ والے، اور جنہ قرآن دے اندر تیاں قرآن پڑھ والیاں نے اس گھر دے اندر اللہ والیاں بیٹیاں موجود نے، جیسے گھر دے اندر بیٹے قرآن پڑھ والے نے اس گھر دے اندر اللہ والے بیٹے موجود نے۔ پر ساڈے گھراں دے اندر تے اللہ والے لبدے ہی کوئی نہیں، فیس بک والے لبدے نے، واٹس ایپ والے لبدے نے، یوٹیوب والے لبدے نے، ٹک ٹاک والے لبدے نے۔ اللہ کو بلا قرآن والے بچے تیار کرو، نبی پاک دی نوکری صحابہ دی نوکری کرن والے بچے تیار کرو۔ اللہ دی قسمیں اے بچے قرآن پڑھن گے اسی دنیا تو چلے بھی جائیں گے، مینوں یقین ہے اللہ قبر روشن کر دے گا۔ اے قرآن پڑھ دے رہن گے قبر دے اندر اللہ سکون عطا کردہ رہے گا۔ آئیے قرآن دی تعلیم واسطے اپنا کردار ادا کیجئے، صحابہ نے جی میں کردار ادا کیتا۔ پڑھئے قرآن، آسمانہ تو رحمتاں برکتاں دا نزول ہوئے۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ جو سنیا سنایا بڑی غسرت ہے ویکھن دی، بڑا چاہے زیارت دا، کدی چمکے نصیباں دا ستارہ یا میرے اللہ، کدی چمکے نصیباں دا ستارہ یا میرے اللہ۔ پڑھو نا، کدی چمکے نصیباں دا ستارہ یا میرے اللہ، کدی چمکے نصیباں دا ستارہ یا میرے اللہ۔ ترس دے لے جو ویکھن لئی انہاں تے وی کرم گاوے، ترس دے لے جو ویکھن لئی انہاں تے وی کرم گاوے۔ میں عاجز بھی صد سغنا دوبارہ یا میرے اللہ، میں عاجز بھی صد سغنا دوبارہ یا میرے اللہ، کدی اپنے کعبے بلا میرے اللہ۔ تو سبحان اللہ۔ پھر او یار میرے والے ویکھو، میں نہ کے ہٹیا تسی نعرے دا جواب ہی نہیں دے۔ نعرہ تکبیر، بس نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ عظمت صحابہ، شان اہل بیت۔ ہن پتہ لگیا نا ماشاءاللہ، تسی بھی کوئی زور لایا کرو، ہمت کریا کرو ماشاءاللہ۔ کدی اپنے کعبے بلا میرے اللہ، میری ستی قسمت جگا میرے اللہ۔
پھر اپنے کعبے بلا میرے اللہ ساڈی ستی قسمت جگا میرے اللہ کراں کی میری بے قراری نہیں جاندی گزاراں کیویں گن گزاری نہیں جاندی کراں کی میری بے قراری نہیں جاندی گزاراں کیویں گن گزاری نہیں جاندی میری اجڑی دنیا وسا میرے اللہ میری اجڑی دنیا وسا میرے اللہ پھر اپنے کعبے بلا میرے اللہ مکہ وی ویکھاں مدینے وی جاواں مکہ وی ویکھاں مدینے وی جاواں مدینے دی مٹی میں سرما بناواں مکہ وی ویکھاں مدینے وی جاواں مدینے دی مٹی میں سرما بناواں رج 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 کے زمزم پلا میرے اللہ رج رج کے زمزم پلا میرے اللہ پھر اپنے کعبے بلا میرے اللہ پھر اپنے کعبے بلا میرے اللہ میری ستی قسمت جگا میرے اللہ کعبے دے مولا میں چکر لگاواں کعبے دے مولا میں چکر لگاواں تے لبیک اللہم دے نغمے سناواں کعبے دے مولا میں چکر لگاواں تے لبیک اللہم دے نغمے سناواں ایکھو آرزوے ایکھو آرزوے ایکھو آرزوے ایکھو آرزوے ایکھو آرزوے دعا میرے اللہ پھر اپنے کعبے بلا میرے اللہ کبھی اپنے کعبے بلا میرے اللہ میری ستی قسمت جگا میرے اللہ جزاک اللہ